ایہان جناب غلام رسول صاحب ہن تو دے سامنے برادر محترم جناب ابرار صاحب چاچر صاحب اس دے ممبر ہیں اوناں تو بعد عزت باپ قبلہ کعبہ سید حضرت پادشاہ صاحب قاضی اس دے ممبر ہوں سلوات پڑھو والے محمد ملتے عبادت سمجھ کے آل محمد ملتے اچھی سلوات پڑھو سب کو پہلے میں سرکار عباس علمدار دی پاک آمد دی بادشاہ حسین دی پاک آمد شہزادے علی اکبر دی پاک آمد دی تو میں مبارک پیش کرے نا خوش پہ تو آل محمد ذات نے مل کے اچھی سلوات سارے پڑھو اپنے اپنے رزق دی برکت دی خاطر آل محمد ذات تے علوی سارے بلند سلوات پڑھو کافی شبیر دے مداخا نے پڑھنے ڈھیر سارے باہر دے بھی ہیں تے سارے اپنے وطن دے بھی ڈھیر سارے بندے پڑھنے تھوڑے جے ٹائم میں دل چاہندی اے کہ پڑھا جی میں نماز دی نماز پڑھ دے جڑے خوش بیٹھو اونچی اوہ سلوات پڑھو باہر دے بندے ڈھیر سارے پڑھنے سونی التاز نال پڑھسی لیکن باہر جے کو دیکھ کے اپنے کوئی اینا کچھ ملیا کچھ نہیں پڑھ دے جڑے باہر دے سنی کرو ہنائے دے کٹھے اسا روز پڑھ دو ہے دو جہان تے سرداری حسین دی اچھی سلوات پڑھو والے محمد ذات تے ہے دو جہان تے سرداری حسین دی حد تو بھی ود گئی ہے سرداری حسین دی اچھی سلوات پڑھو والے محمد ذات تے
बिस्मिल्लाह बिस्मिल्लाह अल्लाह रखना पढ़ाया रुतबा